آ رہے ہیں تے عقیدہ توحید کرنا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دا گزر ہو رہا ہے، اے نوجوان آئے نے 16-17 سال دے نوجوان آئے نے، 20 سال دے نوجوان آئے نے تے حضرت موسیٰ علیہ السلام بھی جوان نے تے شعیب نبی دیاں بیٹیاں بھی جوان نے تے سنو ذرا دھیان نال اللہ اکبر اللہ نبی اللہ بیٹھے نے تے آن کے ویراں اکھاں رون لگ پیاں تے جوان بیٹیاں سامنے کہندیاں نے بابا رویاں کیوں ہیں؟ آندے نے پتو اکھاں جواب دے گیاں نے تے بکریاں چرن والا پتر کوئی نہیں، اے واس ڈبل نہ ہوئے، بکریاں چارن والا پتر کوئی نہیں تے پیاں اونج جوان نے بکریاں چارن والا پتر کوئی نہیں۔ اوہ لوگو سنو تیان نال انہاں منڈیاں دے ناد نخرے نہ چکیا کر، اللہ نے پورے قرآن ویچ اولاد نال محبت کرن دا آرڈر نہیں دیتا۔ لے آؤ حضرت صاحب بیٹھے نے سائیں صاحب تے ادھر مفتی صاحب بیٹھے نے عرفان مہندی صاحب، ایک ایت لے آؤ جدے چلہ نے کیا ہوئے اپنی اولاد نال پیار کرو، بلکہ اے ضرور کیا کہ اپنی اولاد دا احتساب کرو، اپنی اولاد دی تربیت کرو، محبت صرف والدین نال کیا کرو۔ اللہ نے کیا ہے والدین نال محبت کر، بلکہ اولاد نو فتنہ کیا، علامہ مزمل الدین صاحب قرآن نے اولاد نو فتنہ کیا ہے کہ تیرا ایمان بھی برباد کر سکتی ہے۔ اولاد دی محبت چ بڑا کچھ ہو جاندہ ہے، اولاد دی محبت چ نوح علیہ السلام نو اللہ نے روک دیتا کہ ہونے دا نام نہیں لینا۔ آج دی تقریر کدی تو پلے بننے تینوں بڑیاں چیزاں ملن ذرا سمجھن والیاں، آج رام رائیاں چمیں آیاں میرا دل کر پیا سی تقریر ہنجدی کر کے جانی ہے کہ میرے چنانوں میرا یاد روے۔ عارف تو ادینہ منو ایک گلائے منو آندہ ہر سال تانوں بلاؤنا ہے، ہائے میرے اللہ اس سال بعد منو رکھے آئے تے سوریاں تے 12 بجے چلے جاندہ ہے، منو سال بعد تے آپ 12 وریف سورے پاس جاندہ ہے، ہے گی ساس کے کوئی نہیں فوت ہو گئی، اللہ نویں دے دوے۔ اللہ اکبر اللہ وہ دے گے کیڑا مشکل ہے۔ او ویران منوی چھیتی اپنے کل بلایا کر، منو محبت ہے تاڑے پینڈ نال، قسمیں تاڑے پینڈ نال منو بڑا پیار ہے، قسمیں منو بڑی محبت ہے۔ میں بمبالے جا کے بھی کمانگا آئی مس یو رام رائیاں والو۔ اللہ کی قسم ہے آپ جیسے بندے روز تو نہیں نہ ملتے، اتنی محبت پاؤں پہ کھڑے ہیں۔ حضرت صاحب کب کے کھڑے ہیں، قسم دل خوش ہو گیا ہے تے تقریر بھی میری نیڑے لگن لگی ہے، تھوڑے جے منٹ رہ گئے نے تو اجو میرے وال اللہ اکبر گل بڑی وڈی کرن لگا میں سنو ذرا دھیان دینا۔ حضرت موسیٰ علیہ السلام بھی جوان ہیں، بیٹیاں بھی جوان ہیں تے پیغمبر اللہ دا بڑھا ہو گیا ہے تے آندے نے پترو میریاں نبی اللہ بکریاں نبی کون چارے گا، نبی پتروں جو کوئی نہیں تے تیاں انج جوان نے تے بیٹیاں نے کپڑے دا پلو پھڑے آؤ تے انج اپنے بابے دے ہنجو صاف کیتے آندھی ہے بابا اے رون دی کیڑی لوڑے جے پت نہیں تے کی ہوئے اسی پت بن کے وکھا دے وامی ہاتھ جوڑاں گا۔ کدی کدی پتر ساتھ چھڑ جاندے نے، تیاں ماں پیاں دے جنازے صاف لے دیاں نے، تیاں ماں پیاں دیاں بیماریاں صاف لے دیاں نے۔ حضرت میریاں 4 بیٹیاں تے ایک بیٹا ہے، میں کعبے چ دعا مانگ کے انہا ہے اللہ جب تک میری تیاں بوئیں نہ اٹھن مینوں اپنے کول نہ بلاویں۔ 2010 وقت میری شادی ہوئی 2 اکتوبر 14 سال ہو گئے نے، میں 2010 تک جنیاں تقریراں کیتیاں ہیں میں کہنا ہوں ناسا اللہ جدوں بلائے میں تیار ہوں، پر میں ان 14 سال ہو گئے نے کدی نہیں کیا اللہ جدوں بلائے میں تیار، اکو گل کہنا ہے اللہ جب تک میری تیاں بوئیں نہ اٹھن مینوں اپنے کول نہ بلاویں۔ مینوں کئی بندے پوچھتے ہیں گل کی ہے، میں کہا مینوں پتہ ہے بھابیاں مرضی سے کھانے بھی نہیں دیتی، بھابیاں مرضی سے پینے بھی نہیں دیتی، بھابی مرضی سے سونے بھی نہیں دیتی، بھابی ان بیٹیوں کو مرضی سے پہننے بھی نہیں دیتی۔ قسمیں میرا بیٹا مینوں ایک دن کہندا پاپا میں ایک بیٹا ہوں آپ کا، آپ مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے۔ میں نے پیار سے اس کو سمجھایا بیٹا کبھی مہمانوں کو جھڑکتے؟ کہتا نہیں۔ میں نے بولا بیٹا مہمانوں کو کبھی تھپڑ مارتے؟ کہتا نہیں۔ میں کہا پتر اے میری مہمان تیاں نے،
یہ میری مہمان بیٹیاں ہیں تیاں کر ماپیاں دے رحمتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بک بک نے روندیاں ماپیاں دا دکھ سن رات تر پیندیاں توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں کیا درد والا جملہ آ گیا اینا بیٹیاں دیاں قسمت ہی وکھریاں نے اللہ آپ کی عمر میں برکت فرمائے یہ جملہ بڑا ایمان والا ہے اللہ آپ کی عمر میں برکت فرمائے کیا ایمان والا جملہ ہے کتنے میرے دوست احباب بیٹھے جے یہ میری آنکھوں میں آنسو کیوں آ گئے جناب جی لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پیکے ہاتھ جوڑ دوانگا کدی تیاں دا حق نہ کھایا جے کدی پیناں نو چھڑیا جے نا کیوں میں بزرگاں نو کمانگا کدی تیاں نو نواں دے رحم و کرم تے نہ چھڑیا جے سارے لاڈ آپ لڑایا جے کیوں پاپیاں کدی نہیں میں جملہ کمانگا پاپیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے بھابیاں کدی نے ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال تیرا گر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال سورا کر مینوں چنگا لگدا میں پتاں والی ہو گیاں کوئی دکھ نہیں اماں مینوں میں سکھاں والے ہو گیاں اکو دکھ نہیں مائیں مینوں تو جو میں تھوں کھو گیاں میرا دکھ سی سانجا تیرا ونڈن والا لبا نہیں کنو دل دا حال میں دساں پچھن والا لبا نہیں اج روندیاں تیریاں جائیاں ہر آجا امرانیے عیداں تے شبراتاں آیاں آکے سب نے بولیاں پائیاں ویکھنی ساڈیاں عیداں آیاں تیریاں کیوں نہیں عیداں آیاں وکھانی تیریاں عیداں آیاں کیویں میں آج عید وکھاواں آجانی مائیں رانیے آج روندیاں تیریاں جائیاں گر آجا امرانیے میں جملہ بڑا قیمتی واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیو کتے میریاں جائیاں جمیاں کتے واگ پڑھائیو جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈولی دے وچ پہ گیاں وے ہائے بابل میریاں گڑیاں تیرے والے رہ گیاں بڑا درد ہے اس واز وچ حضرت دیاں بیٹیاں کھڑیاں نے جوان تیاں کھڑیاں نے اللہ اکبر تے نبی موسیٰ دی نظر پئیے لڑکیاں جوان نے تے بنی اسرائیلیاں اپنیاں بکریاں نو پانی پہ آیا تے نہ دیاں بکریاں نو پانی نہیں پہ آیا بوکا کھوئے چ سٹھیا پتھرو تے رکھے آئے تے پیغمبر دادیاں کھڑیاں نے تے نبی دی نظر پہ گئی تے سن لو پکھیاں تے تسیاں بکریاں جیباں پیاں رگڑ دیاں نے فاسو کالا ہما کلے پکھے پیاسے نبی نے دیاں بندیاں جنہ بوکا کڑیا تے پانی انہاں دیاں بکریاں نو پہ آیا تے انہاں دیاں بکریاں نو پانی پہ آکے انہاں ہی پوچھے آئے کالا ماں خطبکما
نہیں میری بہنوں جوان بیبیاں دا ایتھے کی کام ہے آندیاں وے ویرا و ابونا شیخ کبیر وے ویرے سارے مرد نے اسی عورتیں ویر ساڈا کوئی نہیں تے باپ پونج بڑھا ہے اسی وکھریاں مرداں تو کھلوتیاں ہیں آج تیریاں لڑکیاں نہ کٹھیاں پڑھن تے بیڑے گرک ہو رہے نے اس طرح دے جنازے نکل دے پینے پیغمبر دیاں بیٹیاں مارکیٹ چوی مرداں دے نال نہیں کھڑیاں ہوندیاں تیریاں مہندیاں چوے کٹھیاں تیریاں بازار چوی کٹھیاں تیریاں گلی چوے کٹھیاں تے قرآن آندا ہے پیغمبر زادیاں ایک درخت دے نال لگ کے کھڑیاں نے تے نبی اللہ ویکھدا پیا ہے جوانی وی سر تے آ تے جوان بیٹیاں نے نظرانی چیاں نے پیغمبر نو آندیاں نے بڑھا باپ شعیب تے پت کوئی نہ اپنے دکھ لفظاں چ بیان کر دیتے ہاتھ جوڑ دینے کسے دی تھی کسے کر کام کرے انہوں روٹی بات چونا کھلایا کر کسے دی تھی کسے کر کام کرے وہ دی عزت دا دشمن نہ بنیا کر نمبر نہ منگیا کر اوے ویرا پارک چ نہ کھڑیا کر عزت نہ تکیا کر ویخ پیغمبر دادیاں تے ڈاکٹر صاحب آندیاں بڑھا باپ شعیب تے پت کوئی نہ پہیاں تیاں ہی بکریاں چار دیاں پلا شعیب دا نہیں سے دل کردہ چکھاں لذت ایس بہار دیاں انہوں کون پوچھے توں کی کردہ ایتے مرضیاں رب غفار دیاں در اصل کی دے دیاں گندیاں نے شانہ سمجھیاں نے کردگار دیاں کتے پتر دے مونو کوئی ترس دائے توں بیٹیاں چاہ دینا ہے بیٹا توجہ کرو گلہ نہ کرو کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو منڈے آندی میڑ پاہ دینا ہے کتے تیاں پتر نالے مال دولت فضل کرم دے می برسا دینا ہے پتر نہ گلہ کرو برانڈے ادھر بیک وہ سونے انہیں مر جانا بات چو تینوں لڑے کلری ساپ تو سارے مجمع نو خراب کر رہے ہیں اللہ جاندہ دو چنگے پلے بندے نو تو خراب کر رہے ہیں وہ تو چارے میرے والے ویکھن دینے تے تو انہاں دے کناں چ وڑن دیاں میں اے ہو جیاں اللہ معاف کرے قسمیں پورے محلے چگلی کر کے پھر روٹی کھاندیاں اللہ اکبر ہن ٹھنڈ پہ گئی پوری اینا مجمع بولو اولاد کون دیندہ ہے پیغمبر نو نا کلیجن روگ پہ گیا دکھیے دی گل دکھیا جانے سکھیے نو کی خبرہ کعب ککھاں دیاں کلیاں رین کھڑیاں چونے گچ حویلیاں ٹے جاندیاں دن اوکھڑے سوکڑے لنگ جاندے گلہ سجن دیاں میشہ یاد رہنیاں دین لنگ جاندے نے کنی لنگ جاندے سجن دیاں گلہ میشہ یاد رہنیاں جملہ سننے والا ہے آندے نے بے فیض سنگی کولوں کیلے یار چنگیرے بولو جڑا کام پوے تے نیڑے نہ آوے وہ دی کی سنگت ہے کام تے یار تے ہو نا جڑا ویلے تے کلو جڑا ویلے تے ہاں جملہ بڑا سننا لا وہ بولو ہے ساڑھے جو اتھے دم کر کے اندھے نے دو بکریاں یورا پھڑا کالے بکرے مانگ لیں دیں تے موسیٰ نبی کہہ سکتے ہیں دو بکریاں بھی یورا کرو میں تانیاں بکریاں پانی پہ آئے تے کاردن ڈریس بھی دو تے ایڈی بھی دو تے نمبر بھی دو اب منڈے قسمیں دکانا تے نہیں نمبر میں یہ آپ کو ڈیزائن پسند نہیں آیا تو واٹس اپ نمبر دے میں سینڈ کر دیں سچی کا یہ بے حیائی کا سب سے آسان طریقہ ہے کسی سے واٹس اپ نمبر لیں اور بعد میں اس کو اپنا حال سنائیں پھر آنکھوں میں اشارے ہوں گے کچھ دن میں وہ تمہارے ہوں گے ہم ہمارے اللہ سبحان اللہ دیکھو انہیں انہوں کی سمجھ لگی ہے اوہ پترو گالتے میں جڑی سمجھائی ہے
کہ جے انہوں کہہ پینا تینوں نہیں پسند ہے کل آن کے پھر آ جاوی نواں ڈیزائن ویکھ لے نمبر لین دین دی لوڑ کی اوے موسیٰ نبی کہہ نہیں سکتے کتھے رہی دیا پر پیغمبر بے ضرورت بول دے تے بے جا سوال بھی تے ہاں سچی گل کر تے ایڈے نکمے نے جدو ماں مر جاندی ہے رام رائیاں تے امی ایک ورہ بولتے زئی ابو ایک ورہ بول ہن کیویں بولے مردے بول دے نہیں سن دے نہیں ویندے نہیں تے جے گل سن اوے موئیاں ماواں دیاں منجیاں پھڑ کے رونا ہے امی ایک ورہ بول فرشتے اتو لانتاں پوندے نہیں جدو بول دی سی ادوں بولدا نہیں جدو بیٹھی سی کمرے چ کول بہندا نہیں تے ہن نہ ایک ورہ بول جے تیرے مردے نہیں مردے ویچ قبر دے گلانے کر دے انہوں قبروں بھاری سکا لیا کر کسے شیشے ویچ سجا لیا کر جی کرے تے کدی بلا لیا کر تو مرن مرون دی گالی مکا جے تیرے نہیں مردے تے شیشیاں چلا آندہ جاندہ بلایا کر لو کتنو پاگلا کھن اللہ اکبر اوہ پترو زندہ ماں سے بولا کرو میں جملہ کہوں گا قسمت والے وہ ہیں جن کی مائیں ہیں مائیں ہیں قسمت والے وہ ہیں جن کی مائیں ہیں مائیں ہیں پاس بلاتے ہیں دودھ پلاتے ہیں لوری سناتے ہیں مسجد لے جاتے ہیں کلمہ سکھاتے ہیں یاد جو تیرے پل پل مجھ کو آتی ہیں خوب رلاتی ہیں او میرے بچوں زندہ ماں کے پاس بیٹھا کرو چار پائی کا پایا پڑھ کے رونے کا کوئی فائدہ نہیں امی ایک دفعہ بولو او جب ماں کا فون آئے تو چوما کرو قسمیں میں جملہ کہوں نہیں تو میرے کہنے پہ ایک دن ذرا بات کرنا ادھر سے گاڑی چاچے تائے مامے دی لے جانا تے کرم کوٹ جا کے فون کرنا تایا گڈی واج گئی تائی گڈی واج گئی تائی تایا کہے گا نکمیا تینوں کیا سی نہ لے جاویں تینوں چلاونی نہیں ہوندی کنی کو گڈی وجی نقصان کنا ہویا ہے کدی فون کری ماں تے باپ نو ابو دھرم کوٹ جاندیاں گڈی واج گئی تے پہلی گل کرنگے پتر گڈی نو چلے پا مینوں دس تو خیر نہ لے تو فون بند کر میں پہنچ دا پیا اپنے باپوਆਂ والی تھاں کوئی لیندہ نہیں اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندے نے بھکھیاں رہ کے لوکو پتر جوندے نے ودھی کٹی جے مل جاوے تے کھاندے نے بادشاہاں والے لاڈ آپ لڈاندے نے ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے جد ماپے قبری ڈیرے لا لیندے بنا مطلب تو سنا جی ٹھسنیاں دیتے بنا مطلب تو راکھی کرنے والا کوئی لبدا نہیں ماں کوئی پوت دے نخرے چکدا نہیں تے میں حضرت جدو عمرے تے جاواں میرے بابے نو 27 سال ہو گئے دنیا تو گئے تے میں اپنے سسر نو فون کرنا انہیں میرے بچیاں کو لانا قسمیں کیوں شاموں شام شہروں کرنوں نہ پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیرے لو بولو میرا باپ زندہ ہو تو میں کبھی سسر کو فون کروں آسے آسے عمر گزاری تے جلے خار ہزاراں مالی باغ نہیں ویکھن دیندہ جدوں آئیاں باغ بہاراں آجی لیاقت صاحب اللہ عمر میں برکت ڈالے اللہ آپ کو صحت علی زندگی دے یہ جملہ آخری ہے اور میں دعا کرانے لگا ہوں ذرا سنیں
توحید کا جملہ ہے موسیٰ علیہ السلام نے پانی انہوں دیاں بکریاں نو پیایا تے کنڈی کدی کھڑکائی بھوک لگی سی رب انی لمان زلتا الیہ من خیر فقیر چھیڑو چھاڑو سب جنگل دے شام گرانو دانے مینوں بھی تو میرے ربا لاویں کتے ٹکانے اللہ روٹی چاہی دی ادا مطلب ہے نبیاں تو لے کے امتی تک عقیدہ دستا ہے روٹی کدے کول منگی دیئے رزق کون دیندہ ہے لفظ اللہ اچھی کو رزق کون دیندہ ہے نبی نے رو دی کنڈی کھڑکائی اللہ اندہ روٹی منگیو ہون دوانگا شام نو پھر منگے گا تو روٹیاں دی گال کرنا ہے ایسا پکاؤن والی ووٹی دے انتظام کر دیتے ہیں تو لے آکے دئی ہمیں پکائی جائے گی آج کنے بیٹھے نے ذرا جملہ سن لو بڑا قیمتی ایمان والا تینو پلے بھی بن لو میں ایک ایک لفظ سمجھا کے دعا کروں لگا موسیٰ علیہ السلام نے بولو پوکھ ویلے کدی کنڈی کھڑکائی اللہ دی کھڑکائی میں تے میں ایک جملہ بیان کرنا ہے موسیٰ علیہ السلام آسمان والویک کہ اللہ من روٹی چاہیے بولو پیغمبر دا یقین کدے تھے تے بولو نہ لڑکیاں کوئی اجرت منگی اللہ والے نیکی اللہ واسطے کر دے تو میرے دوستو میرے بزرگوں اپنے ایمان میں یہ عقیدہ بناؤ اللہ آج دیاں لگیاں کڑیاں لکھے لا کے نجات دا ذریعہ بنائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم تھوڑی والدہ